لیکن ایہہ آ بئی ہن نہ تے چوپن دے قابل رہیا تے نہ ایہہ ڈنگراں دے کھان دے قابل آ، فیر وی چھڈیا۔ چیک کرو یار۔ ٹھیک آ کہ توڑنے آں، توڑ کے تے ویہنے آں تے نال تہانوں وکھاؤنے آں فیر۔ السلام علیکم جی، ساریاں تعریفاں اللہ دی ذات دیاں تے کروڑاں درود و سلام حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے، آپ دی اہل بیت دے تے سارے صحابہ تے، تے میری طرفوں السلام علیکم۔ اج نواں ولاگ لے کے آئے جی اپنا۔ مہینہ تے جون جولائی دا تے کماد سیزن آؤٹ ہو گیا وا تے کماد ہجے وی کئیاں کھتیاں دے وچ تھوڑا تھوڑا کسے نے رکھیا۔ تے میں لنگھدیاں ویکھیا اک جگہ تے تھوڑا جیہا کوئی مرلہ کو کماد چھڈیا۔ ٹھیک آ، اج تہانوں وکھاؤنے آں تے نالے اوہدی بناؤنے آں ویڈیو، نالے اک توڑ کے چیک کرنے آں۔ تے آ جاؤ میرے نال۔ لؤ جی، اوہ سامنے تہانوں دسدا ہوئے گا، کماد تقریباً مرلہ کو چھڈیا۔ پتہ نہیں کس وجہ توں چھڈیا، نہ بیجن دا موسم آ تے نہ ویسے کماد دا موسم آ ہن تے۔ ہاں، ایہہ ہو سکدا بئی ڈنگراں نوں پاؤن لئی چھڈیا ہووے۔ ٹھیک آ، تے آ جاؤ ویہنے آں کماد دی کیہڑی نسل وا تے چھڈیا کیوں آ۔ ٹھیک آ، تے ایہہ ویکھو، ایہہ تیرے سامنے آ جی بوٹے۔ جون جولائی دا مہینہ تے ایہدے وچ تے کماد ویسے وی نواں شروع ہو جاندا۔ تے کماد چیک کرو، ایہہ جی کماد دا وا بوٹا۔ ٹھیک آ، تے ایہہ مینوں تے لگدا جداں 133 ہوندا۔ ٹھیک آ، چھڈیا میرا خیال آ ڈنگراں لئی ہوؤگا۔ چلو آہندے ہونے بئی چلو۔ ایہہ سارا آ ویکھو، ایہہ کماد ای جو۔ ایہہ سیزن ویکھو ایہدا آؤٹ ہو گیا وا، ہجے وی ایہہ چلن ڈیا، لیکن ایہہ آ بئی ہن نہ تے چوپن دے قابل رہیا تے نہ ایہہ ڈنگراں دے کھان دے قابل آ، فیر وی چھڈیا۔ چیک کرو یار۔ ٹھیک آ کہ توڑنے آں، توڑ کے تے ویہنے آں تے نال تہانوں وکھاؤنے آں فیر۔ اچھا جی، آہ گنا میں بھن لیاندا اوتھوں تے ایہنوں ہن ویہنے آں۔ میں چیلیا تھوڑا جیہا، نرم آ گنا بالکل۔ لؤ جی، گنا تے بالکل مٹھا وی آ تے نرم وی آ تے باقی ہور اوور گیا وا۔ ٹھیک آ، ایہہ گنا جیہڑا تہاڈے تک آؤندا تے تسی ایہدی رو پیندے جو۔ ٹھیک آ، ایہہ ایداں اوہ لجا کے صاف کر کے فیر تہانوں ایہدی رو پیاؤندے نیں تے تہانوں آؤندا مزہ۔ ٹھیک آ، تے ٹھنڈی وی ہوندی آ۔ تے ویڈیو چنگی لگے تے لائک تے شیئر کریو، چینل نوں سبسکرائب کرو تے ویر نوں دعاواں یاد رکھو۔ اسی تہاڈے لئی دعاواں کردے، تسی ساڈے لئی دعاواں کردے رہو، اپنے ملک لئی خیر منگو۔ اللہ حافظ۔